السلام علیکم۔ ایہہ 3-4 دن پہلوں نا اک فوتگی ہو گئی تے مینوں جنازے تے جان دا نہیں اتفاق ہویا۔ اچھا، جدوں جنازے the time ہویا، میت نوں جان لگے نا، تے اوہ گلیاں کو تنگ سن تے میں اگے جا کے نا تھوڑا کھلی جگہ جا کے کھلو گیا، تاکہ پچھوں جنازہ لے کے آن گے تے جیہڑا نا میں ایہنوں کندھا دے کے دے لاں گا۔ اچھا، جدوں میں کھلی جگہ جا کے کھلوتا، پچھوں جنازہ لے کے آئے، میں اوہناں میت نوں کندھا دتا، کندھا دے کے نا تے سائیڈ تے ہو گیا، تاکہ جنہاں ہور میت نوں کندھا دینا اے نا، اوہ دے لین۔ تے سائیڈ تے ہو کے نا تھوڑا تھوڑا پچھے ہو گیا، جیہڑا پچھے لوک لگے آندے سن۔ اچھا، جدوں میں پچھے جیہڑے لوک لگے آندے سن، اوہناں نال رلیا نا، تے اوہناں نوں ویکھ کے میں حیران ہی ہو گیا، کیوں جیہڑے پچھے لوک سن نا، جیہڑے جنازے دے پچھے جا رہے، اوہ آپ چ گلاں باتاں کر تے گپ شپ لاندے لگے جان۔ آپ چ نا کئی وچ ہسدے وی پئے۔ اوہ میں ویکھ کے نا ایہہ بڑا حیران ہویا بئی اسی یار کنے ہی بے حس ہو گئے آں کہ لگے اسی جنازے دے پچھے جانے آں تے گپ شپ لاندے جانے آں، ہسدے کھیڈدے جانے آں۔ اوہ ویکھ کے نا بئی اسی یار، کہ ساڈا معاشرہ یا اسی لوک کس لیول تے بے حس ہو گئے آں کہ سانوں کسے دا کوئی دکھ، کوئی تکلیف ہے ہی نہیں۔ بئی جانے اسی جنازے تے پئے آں تے لانے اسی گپاں پئے آں، بئی ساڈے کول ہور ٹائم ہی کوئی نہیں۔ ٹھیک اے، بئی دینا اسی کندھا اے نا جنازے واسطے، ثواب دی نیت نوں جانے آں، اوہ گل ہی کوئی نہیں ہیگی۔ اوہ سارے جیہڑے نا پتہ نہیں جنے سارے کم اکٹھے اوہ جنازے دے پچھے اسی جیہڑے کرنے نیں، گلاں باتاں کرنیاں نیں، کوئی موبائل تے لگا اے۔ اوہ نا اگے پہلے وقت پرانے بندے گل سناندے ہوندے سن کہ کوئی پروہنا آندا سی نا تے اوہ رہندا سی۔ ہن تاں خیر پروہنے وی ہر بندے کول گڈی موٹر ہے آ، گھنٹے دو دا پروہنا آندا، آندا چلا جاندا اے۔ اگے جے کوئی پروہنا آندا سی، کوئی 2-4 دن رہندا ہوندا سی۔ تے جدوں اوہناں نوں چھڈن جاندے سن نا گھر والے، اوہنوں ٹانگے تے بہان جانا یا بس تے بہان جاندے ہوندے سن، تے جدوں اوہناں نوں گڈی تے چڑھاندے سن یا ٹانگے تے بہاندے سن نا تے ملدے ہوندے سن، تے اوہناں دی آہندے نیں کہ اکھاں دے وچوں اتھرو آ جاندے سن، یعنی کہ دکھ ہوندا سی بئی ایہہ چھڈ کے جا رہیا۔ تے ہن لوک جنازے دے پچھے ہسدے جاندے نیں، کوئی کسے دا دکھ، کوئی کسے دا تکلیف ہے ہی نہیں۔ بلکہ ہن تاں کئی بندے تے وی سنیا، جنازے جان یار نا منہ وکھانے آ، یعنی کہ اس نیت نال نہیں جانا کہ اسی جیہڑا نا جنازے چلے آں، سانوں کوئی ثواب ہوئے گا یا کسے اسی دکھ تکلیف دے وچ شامل ہوواں گے۔ صرف اس حساب نال جاندے نیں کہ یار منہ وکھالی کرن، بئی ٹھیک اے، اوہ وی اوہ بھاجی والا حساب ہو گیا نا، بئی اوہ وی آیا سی تے میں وی ہو آواں۔ اللہ پاک سانوں ساریاں نوں معاف کرے تے ساریاں نوں ہدایت دے۔